پہلی حدیث پہلی روایت کہ آمنہ دے لال علیہ السلام نے فرمایا تمام تر عملاں دا دار و مدار نیتاں تے ہوئے گا. اچھی نیت دے فائدے کی نے اجر کی نے نوٹ کرے آجے ذرا. فائدہ ویکھ لے اللہ ذوالجلال نے کی عطا فرمایا 1200 سال دا کم و بیش عرصہ گزر گیا. صحیح البخاری شریف نو امام صاحب نے جمع فرمایا کتابی شکل عطا فرمائے. نبی پاک علیہ السلام دے فرامین تے احادیث نو جمع فرمایا تے اور بھی کتاباں دنیا تے بڑیاں بڑیاں لکھیاں گئیاں نے لیکن صحیح البخاری نو اللہ نے جو شان عطا فرمایا جو شہرت عطا فرمائیے جو عزت عظمت عطا فرمائیے ہر مسلمان صحیح البخاری دے متعلق او دی سوچے وے کہ اصح الکتب بعد کتاب اللہ کہ قرآن پاک دے بعد اگر سب تو زیادہ صحیح کوئی کتاب ہے تے بخاری شریف. یعنی اے امام صاحب دا اخلاص اچھی نیت تے اللہ ذوالجلال والاکرام نے اس نیت نو ایسا بھاگ لایا اج تک اس کتاب دے چرچے تے تذکرے اللہ نے پوری دنیا تے پھیلا دیتے نے. دعا کریا کرو اللہ نیک تے اچھی نیت رکھن دی توفیق عطا فرمائے. اچھی نیت دے فائدے اچھی نیت دا اجر کیے. آؤ ذرا اللہ دے قرآن دے الفاظ تے غور فرمانا. رب العالمین اچھی نیت دی وجہ تو مراداں بھی اچھی عطا فرما دیندے نے. اجر ثواب تے رحمت دیاں اللہ چڑیاں لگا دیندے نے. اور جنہ دی نیت صاف سی نا نیت اچھی سی ذرا اندازہ فرمایا دے اللہ ذوالجلال نے انہاں نو کنا عظمتاں نال مالا مال فرمایا. میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ انور تے کروڑا رحمتاں نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا. نبی پاک علیہ الصلوۃ والسلام جدوں لوگاں نو دعوت اسلام دے رہے نے پیغام حق سنا رہے نے تے مکے دے بڑے بڑے رؤساء بڑے بڑے سردار مکے دے بڑے بڑے جڑے چودھری سن انہاں نے جناب ابو طالب جو نبی پاک علیہ السلام دے چچا محترم سن اجے اگرچہ اسلام دی دولت نال مالا مال نہیں ہو سکے لیکن نبی پاک علیہ السلام نال پیار ہے آقا نال محبت نہیں ہے. ہر قدم تے نبی دا ساتھ دے رہے نے ہر قدم تے مصطفیٰ دا تعاون کر دینے پہ مکے والے اور جناب مصطفیٰ علیہ السلام دے درمیان ابو طالب سن آپ دے چچا جڑے پل دا کردار ادا کر دے سن. مکے والیاں نو جڑے کوئی شکایات ہوندیاں وہ جناب ابو طالب نہ آ کے ڈسکس کر دے اور ابو طالب نبی پاک علیہ السلام تک مکے والیاں دا پیغام پہنچا دیں دے. یہ کوئی وجہ کہ مکے والے ایک دفعہ آئے جناب ابو طالب دے کول کہنے لگے جناب گل سیدھی سیدھی ہے تیرے پتیجے نے ساڈے پیو دادیاں نو احمق آکھیا جاہل آکھیا مشرک آکھیا اور ساڈے باپ دادیاں نو گمراہ آکھیا. اے گل ساڈے بارے چ نہیں ساڈے لات منات عزا حبل اور ساڈے معبود جڑے نے انہاں نو کہہ رہا انہاں دے پلے شے کوئی نہیں تے سانو اے گل وارا نہیں کھاندے یا تے اے دے نہ ساڈی کوئی بیٹھک کروا دے بہ کے اپنے معاملات طے کر لینے کوئی اپنیاں منوا لے کوئی ساڈیاں من لے. جناب ابو طالب نبی پاک دے کول آئے آ کے کہن لگے پتیجے جی چچا کی آندے ہو کہن لگا بیٹے گل ایوے جتھے رہنا ہووے اوتے کچھ من کے کچھ منوا کے رہنا چاہیے. بیٹے میں کلا
سارے مکے دا لوڑ برداشت نہیں کر سکدا، سارے مکے دی مخالفت برداشت نہیں کر سکدا، میں سارے مکے نال کلا ٹکر نہیں لے سکدا، تے پتر انج کر کچھ اونا دیاں من لے کچھ اپنیاں منوا لے، ایک تھان رہنا تے چلو منوا کے گزارا ہو جائے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے، کائنات امام نے نگاہ نبوت اٹھائے، آپ فرماندے نے چچا جان آج تک میرا تعاون کر دے رہے ہو، ساتھ دین دے رہے ہو، تہاڈا بڑا شکریہ، تہاڈی بڑی مہربانی، اے میرے چچا جان آج دے بعد تعاون کرو تے تد بھی تہاڈی مہربانی، ساتھ نہ دیو تے تد بھی تہاڈی مہربانی، لیکن میں تے حق گل کہندیاں رہنا، اے دے تے کمپرومائز ہو سکدا نہیں، بلکہ رحمان نے اعلان فرمایا۔ آمنہ دے لال علیہ السلام نو مکے والے کہن لگے انج کر کچھ دن اسی تیرے کلے رب دی عبادت کر لانگے، کچھ دن تو ساڈیاں علاوہ ساڈیاں معبوداں دی پوجا تے عبادت کر لو، رل مل کے گزارا کر دے جاواں گے۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن نازل فرمایا، قل یا ایھا الکافرون، آپس میں رہو سکھ چین نال پیار محبت نال آپس دے اندر رہو اچھے طریقے نال، لیکن توحید تے سنت تے کمپرومائز ہو سکدا؟ قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لکم دینکم ولی دین۔ مکے والے ہو کسے بھلے کھیچنا رہا دے، تہاڈا دین مذہب تہاڈے نال، ساڈا دین مذہب اسلام ساڈے نال، تے گل تے دو ٹوکے جنہاں دی پوجا تسی کر دے ہو، انہاں پتھراں انہاں معبوداں انہاں الہاواں دی اسی عبادت نہیں کر سکدے، تے جس کلے الہ دی اسی عبادت کرنے ہاں او تانوں وارا نہیں کھاندے، اس واسطے تسی اپنا کام کرو اسی اپنا کرنے ہاں، توحید و سنت تے کمپرومائز نہیں ہو سکدا۔ انہاں جناب ابو طالب نو بھیجیا، کہن لگے ابو طالب اپنے بھتیجے نو جا کے سمجھاؤ نا، اور بھی بڑیاں گلاں میں اودی تفصیل چ نہیں جانا چاہندا، اس موقع تے آ کے نہ کہن لگے ابو طالب گل اے وے کہ اسی جاننے ہاں تیرے بھتیجے نو بڑا اچھا ہے بڑا نیک ہے، جی ساڈا بھی کردا ہے، او دیاں گلاں سنیے، او دے بیان سنیے، او دے واز سنیے، او دے خطاب سنیے، بڑیاں اچھیاں گلاں کردا ہے، لیکن اے جڑے او دے لاگے اگے اگے بیٹھے ہوندے نے نا، بلال، سہیب، خبیب، اے غلام ساڈے نوکر، ساڈا سٹیٹس نہیں، کئیاں دا بیڑا غرق اس کیسس نے کیتا ہے، سٹیٹس نہیں ساڈا، اسی انہاں نال برابر بہ کے جتھے بلال بیٹھا ہوئے ساری عمر امیہ دی انہیں غلامی کیتی ہے، تے جتھے بلال بیٹھا ہوئے او دے برابر اسی چودھری تے بہ کے محمد دی گل سنیے، اے نہیں ساڈے کول ہوندا صلی اللہ علیہ وسلم۔ انہاں نو جا کے دسو ساڈا سنیہا دیو، اسی تہاڈی گل سننے ہاں، تیار ہاں سنن واسطے، بڑی اچھی تہاڈی گفتگو ہے گل بات ہے، لیکن ساڈی ایک شرط ہے کہ جدوں اسی آئیے اینا غریباں نو اپنی مجلس وچوں اٹھا دیا کر،
جدوں اسی آئیے ساڈا معیار بڑا اچا ہے، اسی مکے دے سردار رئیساں لیڈراں چودھریاں، اسی جدوں آئیے اینا ماڑیاں اینا غریبانوں اپنی مجلس وچوں اٹھا دیا کر، تے اسی پھر تیری گل منن تے سنن واسطے تیار ہاں۔ بعض صحابہ نے بھی، بلکہ میں آج ایک روایت پڑھ رہا سا، حضرت عمر جیسے عظیم انسان عرض کر دینے سونیوں اسیں تے ہے ہی تواڈے غلام، وہ جنہوں آندے نا جناب اسی تے تواڈے ہاتھ بدے غلام، اسی تے ہے ہی ہے وہاں جڑے تواڈے کول آئے نے، او خبیب دی شکل اندر، او صہیب دی شکل اندر، او بلال دی شکل اندر، اے اللہ دے نبی جی اے تے تواڈے ہاتھ بندے غلام ہے ہی نے، اے اج بھی تواڈے نے کل بھی تواڈے نے، تے جے وقتی طور تے جدوں اے مکے دے بڑے بڑے رئیس تے سرداروں وقتی طور تے انہاں صحابہ نو اٹھا کے الگ کر دیتا جائے، ہو سکتا ہے انہاں وڈیریاں چو کسے نو اللہ اسلام دی سمجھ عطا فرما دے، حالانکہ نیت حضرت عمر دی بھی بڑی اچھی ہے، ہو سکتا ہے اللہ کسے نو ہدایت عطا فرما دے وے۔ میرے آقا علیہ السلام بھی ہن ویکھ سوچ رہنے کی کرنا چاہیے، ادھر دعوت اسلام دی سنن واسطے تیار نے، تے ہو سکتا ہے اللہ کسے نو ایمان دی دولت نہ مالا مال فرما دے وے۔ میرے آقا علیہ السلام بھی اجے خاموش نے، سوچو بچار ہو رہی ہے، صحابہ بھی اجے خاموش نے، عرش والے نے قرآن نازل فرمایا وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ، سپارہ 7 سورت دا نام ہے سورہ انعام، وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ مَا عَلَيْكَ مِنْ حِسَابِهِمْ مِنْ شَيْءٍ وَمَا مِنْ حِسَابِكَ عَلَيْهِمْ مِنْ شَيْءٍ فَتَطْرُدَهُمْ فَتَكُونَ مِنَ الظَّالِمِينَ۔ پیغمبر دے وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ، انہاں لفظات ذرا غور فرمایا دے، گل سونیو نیت آ کے مکنی ہے، نیت کیسی ہے، جے نیت چنگی ہے او دا فائدہ ہی فائدہ ہے، نیت چنگی ہے تے او دا اجر ہی اجر تے ثواب ہی ثواب ہے۔ وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ، اے میرے پیغمبر اینا چودھریاں پیچھے لگ گئے، اینا وڈیریاں پیچھے لگ گئے، اینا سرداراں پیچھے لگ گئے، اے میرے محبوب اینا دولتاں والیاں پیچھے لگ کے اینا غریبانوں اپنیاں مجلساں چو نہ اٹھایا دے، اپنی مجلس چو اینا غریبانوں نہ اٹھایا دے۔ کاموں کے والیو دولتاں ہی تے نہیں سب کو جو ہندیاں، پیسہ ہی تے نہیں سب کو جو ہندا، عہدہ تے اقتدار ہی تے سب کو جو نہیں ہندا۔ اللہ فرماندے نے وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ، سونیو اونا پیچھے لگ کے اینا ماڑیاں اینا غریب تے اینا غلاماں نو اپنی مجلس وچوں نہ اٹھایا دے، کیوں؟ یادعون ربہم، انہاں دا ارادہ ہی اے وے، اے نہیں ہر قدم تے
तुहानू जतलांदे रहिंदे, असी तुहाडा साथ दिता, असां ऐ तुहाडे नाल एहसान कीता, असां ऐ तुहाडे नाल एहसान कीता। यादऊन रब्बहुम बिलगदात वल अशी, और दिन भी अपने अल्लाह नू पुकारदे ने, रातां भी अपने अल्लाह नू पुकारदे ने। उन्हां दा दिन गुजरदा ते अल्लाह दी इबादत दे अंदर गुजरदा, उन्हां दियां रातां गुजरदियां ने ते मालिक दी याद अंदर गुजरदियां ने। और ये मेरे महबूब पैगंबर जी युरीदून वजहहू, उन्हां दी सोच, उन्हां दी नीयत, उन्हां दा इरादा, युरीदून वजहहू, इक्को ही नीयत है कि किसी तरह कायनात दा रब राजी हो जाए। युरीदून वजहहू मा अलैका मिन हिसाबिहिम मिन शैइन व मा मिन हिसाबिका अलैहिम मिन शैइन। सोनियो काफरां दी गल है, मुशरका दुश्मनां दी गल है, उन्हां दा हिसाब तुहाडे जिम्मे ने ते तुहाडा हिसाब उन्हां दे जिम्मे ने। जरूरी नहीं तुसां किसे नूं धक्के नाल फड़ के मनवाना, मुसलमान क्यों नहीं हुंदा, धक्के नाल मुसलमान बनाना। इख्तियार किदे कोल है? बोलो किदे कोल है? तुहाडा काम सुनाना, ये ड्यूटी है, जिम्मेदारी है। बल्लिग मा उनज़िला इलैका मिन रब्बिक, तुहाडा काम सिर्फ इन्ना कि तुसां साडा पैगाम सुनाना, मनवाना तुहाडा काम नहीं, मनवाना अर्श वाले रब दा काम है। किनू हिदायत दे दे, मर्जी मेरे रब दी है। अल्लाह जुल जलाल फरमांदे ने वमा मिन हिसाबिका अलैहिम मिन शैइन फततरुदहुम फतकून मिनज़ ज़ालिमीन। इस वास्ते सोनियो इन्हां ना उठाया जे, ये बड़ी माड़ी गल है। ये बड़ी जेड़े औखे सौखे वक्त दे साथी ने, इंज नहीं उन्हां उठाना। अल्लाह फरमांदे ने वकज़ालिका फतन्ना बाज़हुम बिबाज़िन लियक़ूलू अहाउलाए मन्नल्लाहु अलैहिम मिन बैनिना अलैहिस्सलाहु बे आलम बिशाकिरीन। ए मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम ने अल्लाह जुल जलाल वल इकराम एक दूसरे दे जरिए आजमांदे ने। और काफरां नू रब्बुल आलमीन ने दसिया, काफर की आंदे ने, अजीब उन्हां दी सोच है। काफर आंदे ने आहा उलाए मन्नल्लाहु अलैहिम मिन बैनिना, अच्छा सानू चौधरियां नू छड्ड के ते रब ने इन्हां फकीरां ते भला एहसान करना सी। अल्लाह फरमांदे ने चलियो ऐ ते गल मैं दसनी है कि नबी दा गुलाम बन जाए, भावें ओदे पल्ले खान नू रोटी नहीं, मेरे दरबार अंदर उस तो वध के इज्जत वाला कोई नहीं। और सरमायादार होए ते होए मेरे पैगंबर दा दुश्मन, इस तो वध के रब दे दरबार अंदर जलील कोई नहीं। अल्लाह सानू हुजूर दी गुलामी नसीब फरमा। सुभान अल्लाह, सुभान अल्लाह। हुन नीयत से आबादी की है, अल्लाह राजी हो जाए। अल्लाह से आबादी नीयत कितनी खालिस सच्ची सुच्ची, अल्लाह राजी हो जाए। ते रब ने नीयत नू भाग की लाया, उस चंगी नीयत दे फायदे की मिले, अजर की मिले। अल्लाह जुल जलाल फरमांदे अपने नबी नू, हुन तुसी अंदाजा फरमाओ आमिना दे दुर्रे यतीम जिस जैसा कायनात विच रब ने दूजा बनाया ही कोई नहीं।
اس پاک پیغمبر علیہ السلام نو رب فرما رہے نے وَإِذَا جَاءَكَ الَّذِينَ يُؤْمِنُونَ بِآيَاتِنَا فَقُلْ سَلَامٌ عَلَيْكُمْ كَتَبَ رَبُّكُمْ عَلَى نَفْسِهِ الرَّحْمَةَ إِنَّهُ مَنْ عَمِلَ مِنْكُمْ سُوءًا بِجَهَالَةٍ ثُمَّ تَابَ مِنْ بَعْدِهِ وَأَصْلَحَ فَأَنَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ نیت چنگی سی کہ اللہ راضی ہو جائے، اللہ نے اس نیت دا بھاگ کی لایا اذا جاءک الذین یؤمنون بآیاتنا۔ سونیو جنہ ساڈیاں آیاتاں نال ایمان لے آندا اللہ رسول دے نال ایمان لے آندا او جدوں تواڈے کول آؤں نا سبحان الفاظ کی نے فَقُلْ سَلَامٌ عَلَيْكُمْ۔ دو ترجمے دے مفسرین نے کیتے نے فَقُلْ سَلَامٌ عَلَيْكُمْ۔ ایک ترجمہ مانا اے وے سونیو اے ماڑے اے غریب اے غلام اے نوکر جدوں تواڈے کول آؤں فَقُلْ سَلَامٌ عَلَيْكُمْ انہاں نو رب دا سلام آکھیا دے۔ فائدہ ہویا کہ اور فائدہ چنگی نیت دا فائدہ ہویا کہ نہیں؟ فائدہ بھی زیادہ تے اجر تو ثواب بھی زیادہ۔ اللہ فرماندے نے فَقُلْ سَلَامٌ عَلَيْكُمْ انہاں نو ساڈے والوں سلام آکھیا جے۔ ایک معنی اے وے فَقُلْ سَلَامٌ عَلَيْكُمْ۔ سونیو جدوں اے صحابی غریب تواڈے کول آؤں تے انہاں نو سلام آکھیا کرو۔ ایک معنی تسی سلام آکھیا کرو، ایک معنی اے وے اللہ ذوالجلال والاکرام انہاں نو اپنا سلام پیش کر دینے بے، حوصلہ افزائی کر دینے بے، عزت افزائی کر دینے بے، یعنی نیت صاف ہوئے گی تے منزل آسان ہوئے گی، نیت چنگی ہوئے گی اجر تے فائدہ زیادہ ہوئے گا۔ اور پروانیوں قرآن دیو آؤ ذرا اللہ دے قرآن دا ایک اور مقام سماعت فرمانا میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم تبوک دا موقع حضور نے اور تبوک دا پتا دے جنگ کڈی مشکل ترین جنگ سی تبوک دی۔ فصل یعنی باغات پک کے بالکل کھجور تیار ہو چکی اور پتا دے عرب دا اور خصوصاً مدینہ پاک دا اتھوں دی پوری تجارت دی بنیاد کھجور تے سی، کھجور چھوارے فصل ہی ایسی جویں ساڈے پنجاب کئی علاقے نے جتھے جنہ دی چھمائی یا سالانہ صرف کپاہ ہوندی ہے، کئی علاقے نے جنہ علاقے کماد زیادہ ہوندا ہے، ساڈے علاقے نے گندم مونجی یہ فصلاں ہوندیاں نے چھمائی دی فصل، یا کئی فصلاں نے جیڑیاں سالانہ فصل کماد واسطے کم از کم 1 سال چاہیے، گندم واسطے کم از کم 2-4-6 مہینے چاہیے نے، مونجی واسطے مکے والیاں دی پوری تجارت دا دارو مدار کھجور تے سی۔ کھجوراں دے باغ پکے نے، حضور نے اعلان فرمایا تیاری کر لو بھئی جہاد واسطے جانا، اور جہاد واسطے بھی کوئی 2-4-10 کلومیٹر دا پینڈا نہیں بھئی چلو مدینیوں مکے جانا ہے یا حنین جانا ہے یا لاگے لاگے کتے سجے کھبے جانا، نہیں، سفر بھی کو 1200-1300 کلومیٹر دا تبوک دا سفر۔ فرمایا تیاری کر لو،
اور آفرین محبوب تیرے غلامات سی نہیں کی تھی حضور ساڈا تے سارا دارو مدار ہی کھجوراں تے وے تے پکیاں نے ضائع ہو جان گے اتنا لمبا سفر کدو جانا ہے کدو آنا ہے کدو باغ اسی پھل اتاراں گے ضائع ہو جائے گا بالا نو کتھوں کھواواں گے نہ حضور نے فرما دیتا ہے انہاں آمنا کہہ کے مان مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو ادھر فرمان پیمبر ہو ادھر گردن جھکائی تیاری کر لے ہن اس تو بھی ایک اگلا سٹیپ اگلا قدم آپ فرماندے نے لے آؤ چندہ لے آؤ تے ہن بھی انہاں اے نہیں آکھیا جناب باغ پکے نے یہی ساری ساری فصل ہے تے اگوں جڑے کو 4 ٹکے ہے نے پلے وہ بھی چندے چ لین ڈے ہو یہ بھی نہیں آکھے حضور نے اعلان فرما دیتا ہے جو لب ہے محبوب دے قدمیں چ ٹیر کر دیتا آمنہ دے لال علیہ السلام آپ تشریف لے جا رہے ہیں صحابہ دی جماعت نال ہن پیغمبر علیہ السلام واپس تشریف لے آ رہے ہیں دشمن دا موقع ہی نہیں ملیا دشمن اگے لگ کے نس گیا جنگ دا وقت ہی نہیں آیا کئی منافقین نے بہانے بنا لے حضور نال ایمان دے ساڈے گھر تے بڑی مجبوری ہے میں نہیں تے جا سکتا اللہ دی قسم بڑی مجبوری ہے دوجا آیا تیجا آیا نبی علیہ السلام نو قسم چک چک کے بیان کر کر کے چلے گئے تے نبی پاک علیہ السلام بھی اجازتاں دیتی گئے ٹھیک ہے کئی لوگ ایسے بھی نے میرے آقا علیہ السلام دے کول آئے آمنہ دے لال نو عرض کر دینے سونیو ساڈے کول سواری کوئی نہیں سانو سواریاں دیو اسی اللہ دے راہ وچ جا کے جہاد کریے دشمن نہ جا کے مقابلہ کریے میرے آقا فرماندے نے او پروانیو میرے کول تے انے اسباب نے فوجی زیادہ نے سواریاں تھوڑیاں نے میرے کول انیاں سواریاں نے جڑیاں میں تانوں مہیا کر سکاں محبوب ساڈیاں تے حسرتاں دل دیاں دل وچ رہ گئیاں غربتاں نے ساڈے پیراں وچ بیڑیاں پا دتیاں نے اللہ دی قسم ہے او لوکو غریبی دعا کریا کر اللہ کسے نو غریبی بھی نہ دے غریب بندہ کدی کدی ساریاں حداں پھلانگن تے مجبور ہو جاندا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نو عرض کر دینے سونیو دل کر دے اسی دشمن دا جا کے مقابلہ کریے تے محبوب کی کریے پلے ساڈے شے کوئی نہیں اسی سواریاں خرید کے تواڈے نال جائیے تے محبوب تسی بھی فرما رہے ہو میرے کول سواریاں دا انتظام کوئی نہیں صحابہ زارو کے تار روندے نے پہ انج ہچکیاں تے سسکیاں لے کے روندے نے جی میں بچہ ماں دی جدائی وچ روندا ہے روندیاں واپس چلے جاندے نے میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ تے اللہ دا قرآن نازل ہویا اللہ فرماندے نے سونیو اپنی زبان تو کہہ دیو وَلَا عَلَى الَّذِينَ إِذَا مَا أَتَوْكَ لِتَحْمِلَهُمْ قُلْتَ لَا أَجِدُ مَا أَحْمِلُكُمْ عَلَيْهِ تَوَلَّوْا وَأَعْيُنُهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ حَزَنًا أَلَّا يَجِدُوا مَا يُنْفِقُونَ
سونےو تواڈے کولوں سواریاں دا سوال کیتا تے نہیں لبیاں تے روندے کرلاندے اپنے گھراں نوں واپس چلے گئے نے کائنات دے امام علیہ السلام تبوک تشریف لے گئے آپ تبوک تو پھر واپس تشریف لے آ رہے نے مدینے پیچھے ہی ایک جگہ میرے پاک پیغمبر علیہ السلام نے پڑاؤ ڈالیا تے آپ فرماندے نے او میرے او مجاہدو او میرے او غازیو او میرے او صحابیو او میرے او پیارے او ساتھیو ایک گل سن لو تساں اساں میدان جہاد واسطے تیاریاں کیتیاں گھر بار چھڈے کسے پنڈ وچوں گزرے کتے پہاڑیاں تے چڑھے کتے پہاڑیاں تو اترے اے میرے صحابہ کئی لوگ ایسے نے او مدینے وچ رہ کے بھی قدم قدم تے ساڈے نال برابر دے شریک رہنے ساڈے نال نہیں گئے سفر نہیں کیتا سفر دی صحبت بھی کوئی نہیں اٹھائی تے ثواب وچ اللہ نے انہاں نوں تواڈے برابر اجر و ثواب عطا فرما دیتا سونےو گھر رہ کے مدینے رہ کے فرمایا ہاں نیت انہاں دی چنگی سی نیت انہاں دی اچھی سی اللہ دے راہ وچ جہاد کرن واسطے تیار سن نیت انہاں دی صاف سی لیکن حالات نے اجازت نہیں دیتے نیت انہاں دی صاف سی لیکن سواریاں میسر نہیں آئیاں میرے آقا علیہ السلام فرماندے نے ہر قدم تے اللہ نے انہاں نوں تواڈے ثواب نال برابر دا ثواب عطا فرما دیتا ہے اللہ جتھے تیرے پاک پیغمبر دے صحابہ لیٹے نے انہاں تے اپنیاں کروڑا رحمت دیاں بارشاں نازل فرمانا آؤ ذرا غور فرمایا دے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نیت اچھی دے فائدہ تے اجر غور کرے آجے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے ایک بندہ ارادہ کر کے ستا ہے میں صبح اٹھ کے تہجد پڑھنی ہے اچھی نیت ہے سوچ اچھی ہے ایدہ ارادہ کہ میں رات سون لگا تے سویرے اٹھ کے میں پچھلی رات تہجد ادا کرنی ہے سو گیا جاگ نہیں آئی فجر ہو گئی ہے اٹھیا نماز پڑھی ہے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے انہیں قیام اللیل کیتا نہیں یعنی تہجد پڑھی نہیں تے اللہ نے انہوں تہجد دا ثواب عطا فرما دیتا ہے گل کتھے مک دیئے گل نیت مک دی آپ فرماندے نے انہیں ارادہ کیتا میں پچھلی رات تہجد پڑھاں گا نفل پڑھاں گا جاگ نہیں آئی تے اللہ ذوالجلال نے فجر ویلے ہی جاگ دیتی ہے اٹھے نماز پڑھی ہے آقا فرماندے نے اللہ انہوں تہجد دا اجر تے ثواب عطا فرما دیں گے اور میں قربان جاواں صدقے جاواں فرمایا جیڑی نیند ثواب تے او جیڑا لب گیا تے جیڑا ستا رہا ہے اے اللہ والوں اینو صدقہ لب گیا ہے او رب والوں صدقہ ہو گیا تے اے اللہ نے اینو اجر تے تہجد دا پورا ثواب اے دی نیت دی وجہ تو عطا فرما دیتا ہے اور اگر چنگی نیت ہوئے نا تے بندے دی عادت بھی عبادت بن جاندی عادت بھی عبادت بن مثال دے طور پہ کھانا کھانا اے مجبوری بھی ہے عادت بھی ہے ساڑی تے جب بندہ کھانا اس نیت نال کھائے کہ میں اچھا کھانا کھاواں گا
जिस्म विच ताकत आएगी ते मैं अल्लाह दे दीन दा काम सोने तरीके नाल कर सकांगा। नीयत करने च कोई चीज माने हो सकती है, नीयत ही करनी है ना। उथों ते खुदा दी कसमे बहाने जे बहाने माफ करन दे। अल्लाह जुल जलाल फरमांदे, नबी पाक दा फरमाने गिरामी, नीयत कर ले खाना ते है ये, ते जे उस खाने विच ए नीयत शामिल कर ले, मैं खाना खावांगा, मैं जिस्म अंदर ताकत आएगी, हरारत आएगी, मैं ज्यादा तो ज्यादा अपनी ताकत दे मुताबिक अल्लाह दे दीन दा काम करांगा, कुरान दी तबलीग दा काम करांगा, मैं नेकी दा काम करांगा। ओ आदत भी पूरी हो जाएगी ते अल्लाह ओनू इबादत भी बना देंगे। शादी करदा बंदा, निकाह करदा, पैगंबर अलैहिस्सलाम दी सुन्नत मुबारक है, निकाह करना नबी पाक दी सुन्नत है। आम माशरे दे अंदर असी समझने निरा रिवाज ही नहीं, नबी पाक दी सुन्नत भी है। ते जे बंदा निकाह करना ते है ही है, जे बंदा निकाह इस नीयत नाल करे कि मेरी अख विच हया ज्यादा पैदा हो जाएगा, मेरी अख अंदर हया पैदा हो जाएगी, नीयत ए करे कि मेरी शर्मगाह दी हिफाजत हो जाएगी, मैं हलाल रास्ता इख्तियार करन लगा निकाह वाला, नजर झुक जाएगी, हया पैदा हो जाएगी, अगों मैनू अल्लाह औलाद दी नेमत अता फरमाएगा, मैं अपने बच्चों नू दीनदार बनावांगा, मैं बच्चों नू कुरान दे हाफिज बनावांगा, मैं बच्चों नू हदीस दे आलिम बनावांगा। और निकाह ते इन्ने करना ही करना, ते जे ऐ नीयत चंगी कर ले ते अल्लाह आदत नू इबादत बना देंगे। अल्लाह सानू भी तौफीक अता फरमा। अपनियां आदत नीयत अच्छी रखने की कोशिश करे। और हदीस पाक दे अंदर मौजूद है, आमिना दे लाल अलैहिस्सलाम फरमाते हैं, मारूफ रिवायत है, एक आदमी इरादा कर लिया, नीयत कर लिए, मैं फलाना गुनाह करना, अल्लाह की नाफरमानी को मासियत करनी है, अल्लाह फरिश्तियां नू फरमाते ने अजे ना लिखिया। सुभान। और वेखते सही रब किड्डा मेहरबान किड्डा है। फरिश्ते हो अजे ना कुछ लिखिया जी, ठीक है या अल्लाह हुण इन्हें गुनाह कर लिया, फरमाया हुण एक कीता सुना ते इक्को ही लिखिया, एक कीता सु ते इक्को ही लिखिया जी, अल्लाह ठीक है। अच्छा, गुनाह करन तो पहले पहले दिल च अल्लाह का डर पैदा हो गया, यार मैं रब दे दरबार च नहीं वाला जाना, अल्लाह के सामने पेश होना है, रब ने मेरे को हिसाबो किताब लेना है, मैं की जवाब देंगा, मेरे ते पल्ले शै कोई नहीं। ते ए गुनाह कोलों बच जाता है। हुण जरा उसकी मेहरबानी वेखो ते नीयत वेखो। गुनाह करन दा इरादा कर लिया, गुनाह कीता नहीं, अल्लाह फरमाते ने जब तक कीता नहीं उदों तक लिखिया जेना, या अल्लाह हुण कर लिया सो, फरमाया हुण एक गुनाह लिख दियो, अर्शां वाले रब्बा बच गया, तेरे तो डर के ने गुनाह नहीं कीता, फरमाया ने गुनाह करन दा चूंकि इरादा कर लिया से, हुण कीता भावें नहीं सो, इनू एक नेकी अता कर दियो। गुनाह नहीं सू कीता, इनू एक नेकी अता कर दियो। ते जे नेकी कर लैंदा ते अल्लाह फरमांदे ने मन जा बिल हसनत फलहु अशरु अमसालिहा, नेकी एक कर दे ते अल्लाह दे नाम अमाल विच 10 नेकियां दा सवाब लिख देंदे ने। ते ओदियां मेहरबानियां ने, जे ओदी रहमत जोश विच आए ते 10 तो
700 تک ودا دیندے نے تے جے ہور دی رحمت موج وچ آ جائے تے 700 تو بھی ودا دیندے نے گل تے سونے اور نیت تے بننی تے مکنی ہے غور فرمایا ایک بندے نو اللہ ذوالجلال والاکرام نے علم بھی عطا کیتا مال تے دولت بھی عطا فرمائے نے ہن اے بندہ علم تو فائدہ اٹھاندا ہے اینو پتہ ہے حلال کی ہے حرام کی ہے چنگا کی ہے مندا کی ہے دولت بھی اللہ نے بے پناہ دیتی خرچ کری جاندا ہے ماڑیاں تے غریباں تے مسکیناں تے مسجداں تے مدرسیاں تے اے مال خرچ کری جاندا ہے اللہ دے راہ وچ لٹائی جاندا ہے اے دے مقابلے چ ایک بندہ ہے او دے کول علم بھی کوئی نہیں تے دولت بھی کوئی نہیں دل تے ہر بندے دے سینے چ ہوندا ہے نا دھڑکدا ہے علم بھی کوئی نہیں دولت بھی کوئی نہیں تے اے آندا عرشاں والے ربا جے کتے تو مینوں دولت عطا فرمائی آ کیویں مسجداں تے خرچ کردا ہے کیویں مدرسیاں تے خرچ کردا ہے کیویں بے دریغ تیرے راہ وچ خرچ کردا ہے اے عرشاں والیا ربا کاش کتے میرے پلے بھی 4 ٹکے ہوندے میرے کول بھی پیسہ ہوندا اللہ جویں اے دے کول دولت وادو ہے میرے کول بھی کتے دولت ہوندی تے میں انجی تیرے راہ وچ خرچ کردا جاندا انجی تیرے رستے دے اندر مال لٹاندا خرچ کردا جاندا اللہ سونیا میرا بھی دل کردا تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے او دے کول علم بھی ہے او دے کول دولت بھی ہے اونے خرچ کیتا بے درے خرچ کیتا تے ایک مومن بندے کول علم بھی کوئی نہیں تے دولت بھی کوئی نہیں آندا اللہ جے مینوں دولت عطا فرمائے گا تے میں انجی تیرے راہ وچ خرچ کردا جاواں گا میرے آقا فرماندے نے اونے لکھاں کروڑاں روپیہ اللہ دے راہ وچ خرچ کر کے اونا ثواب پایا اس بندے نو اللہ صرف چنگی نیت دی وجہ تو برابر دا ثواب عطا فرما دیں گے واہ میرے مالک میں تیریاں محبتاں تو صدقے تے لکھ وار قربان جاواں اونے کروڑاں روپے خرچ کر کے اونا ثواب حاصل کیتا ہے جن نے اینا صرف کہا دینا صرف نیت نہ اور اگلی گل بھی دے ایک بندہ او آندا یا اللہ ایس بندے کو دولت بڑی ہے خرچ کتھے کردا ہے شراب خانیاں تے خرچ کردا ہے چوراں ڈاکواں تے خرچ کردا ہے بدماشی فحاشی تے بے حیائی دے اڈیاں تے خرچ کردا اللہ دیاں نافرمانیاں دے رستیاں دے اندر اللہ جے کتے مینوں بھی تو اینی دولت دے میں تے میں بھی انجی اینوں خرچ کراں چوریاں تے ڈاکے اور ایک گل ذہن چ رکھے آجے نیری نیت نال بھی گل نہیں بننی صرف نیت چنگی نال گل نہیں بننی نیت چنگی واسطے بھی ضروری ہے کہ تیرا عمل قرآن و سنت دے مطابق ہوئے عمل قرآن و سنت دے مطابق ہوئے یا اللہ جے کہتے مینوں مال دے چھڑے نا تے جویں اے شراباں تے جوئے خانیاں تے زانیاں تے لٹیریاں تے بدماشاں تے خرچ کردا ہے یا اللہ میں بھی انجی خرچ کراں میرے آقا فرماندے نے او بدماشیاں تے بے حیائیاں کر کے اس گناہ دا مرتکب ہویا اینو یہ دی نیت دی وجہ تو برابر دا اس گناہ وچ اللہ نے ملوث فرما دی نیری نیت گل نہیں جے بننی نیت چنگی ہوئے تے او دے واسطے عمل بھی قرآن و سنت دے مطابق ہونا ضروری ہے اے نہیں کہ ایک بندہ چوریاں کردہ ڈاکے ماردہ نیت کی ہے
میں یہ پیسے کٹھے کر کے مسجد بناواں گا، جائز کیوں دی جائز؟ نیت حالات چنگی ہے لیکن قرآن و سنت دے خلاف ہے، اس نیت دا فائدہ نہیں۔ نیت بھی چنگی ہوئے تے چنگی نیت دے نال نال عمل قرآن و سنت دے مطابق ہونا چاہیے۔ عمل اگر قرآن و سنت دے خلاف ہویا تے نیت چنگی بھی ہوئی تے اللہ دے دربار اندر دا فائدہ کوئی نہیں۔ سبحان اللہ۔ او ویکھ لے اللہ ذوالجلال دیاں رحمتاں اوتھے بس دیا نے، اللہ برکتاں دے دروازے اوتھے کھول دے نے جتھے نیتاں چنگیاں ہوندیاں نے۔